تمام حاضرین دی خدمت وچ محبتاں بھرا سلام. کیسر عباس خان ہونا کو دلی مبارکباد پیش کرے نا. انہاں دی شادی دی خوشی دے موقع تے خوبصورت پروگرام سجایا گیا اور انہاں دے والد محترم غلام محمد بلوچ صاحب انہاں کو بھی دل دے تھا کہہ رہے ہیں نال مبارکباد. اور اسپیشلی تاون جنہاں نے پروگرام آرگنائز کیتا ہے, خصوصی آمد ہے جنہاں دی, یاسین رائے صاحب, حاجی جاوید صاحب اور ڈاکٹر ظفر کمال, عدنان احمد خیل اور جتنے بھی دوست بیت شریف جنہاں ان کو ویلکم مانگتا. اور اسپیشلی طور سے ڈاکٹر ظفر کمال صاحب دا مشکور ہاں کہ انہوں نے میرے کو عزت بخشی ہے اپنے خوشی نے شامل کیتا ہے. یاسین صاحب ہونا تھا انہوں نے بےحد مشکور. عرفانہ کلام تھوڑی خدمت پیش کریں نا. اندر بعد کافی سارے فرمائشاں اسٹیج تو آن تو پہلے میرے تک پہنچ چکے اور جڑی بھی تھوڑی فرمائشاں ہوئے میری انشاءاللہ بھرپور کوشش ہو سی تو سب دوستوں کی امید تو پورا ہوا. بہت شکریہ. Thank you.
अमीरी तो अमीरी है, अमीरी विच बता कैनी सिकंदर गए हाथों खाली कलंदर बादशाहों दे झोक रंझण दी जाना रंझण दी जाना नाल मेरे कोई चले नाल मेरे कोई चले छोक रंझण दी जाना नाल मेरे कोई चले नाल मेरे कोई चले
कोई चले, नाल मेरे कोई चले, नाल मेरे कोई चले।